امن صاحب، تہاڈا کافی ٹائم اسی لے چکے ہاں۔ سانوں آخری ساڈا اک ریکویسٹ ہے کہ تسی اپنا کوئی اک دو شعر سانوں سناؤ تے تہاڈی بڑی مہربانی ہوسی، تسی اتنا سانوں ٹائم دے چکے ہو۔ مدثر، سدا نہیں وقت ہک ہوندا۔ اچھا۔ گھڑی پاسا مریندی اے۔ واہ۔ سکنٹاں دے سفر دے وچ گھڑی گھنٹے کریندی اے۔ کریندی اے، کیا بات۔ کداں انج سیت سمدی اے، زمانے بیت ویندے ہن۔ بیت ویندے ہن۔ کداں اے وقت دی سوئی بڑی رفتار دیندی اے۔ واہ جی واہ۔ کداں بردہ زلیخا دا مصر دے تخت تے باہندا اے۔ کداں تقدیر اٹیاں مل پیمبر نوں تولیندی اے۔ واہ، کیا بات ہے۔ کداں چڑیاں دا شور ہوندا اے۔ کداں پت جھڑ دا زور ہوندا اے۔ واہ۔ کداں باغاں دے وچ کوئل، کداں بلبل بلیندی اے۔ بلیندی اے۔ کداں منزل تے منزل رہی، امن رستہ وی نہیں لبھدا۔ کداں خود آپ راہی نوں اوندی منزل گولیندی اے۔ فطرتی طور تے اپنی نظر ڈھونڈن دا عادی ہاں۔ میں پاواں ڈھونڈ نہ پاواں، مگر ڈھونڈن دا عادی ہاں۔ عادی ہاں، کیا بات۔ کجھ نہیں خوف ڈھلدی شام دے سورج دے ڈبن دا۔ واہ۔ میں راتاں دی مسافت وچ سحر ڈھونڈن دا عادی ہاں۔ کیا بات، کیا بات۔ امن، میں نسل آدم دی ادا ڈھونڈن دا عادی نہیں۔ واہ۔ امن، میں نسل آدم دی ادا ڈھونڈن دا عادی نہیں۔ لہو وچ آدمیت دے اثر ڈھونڈن دا عادی ہاں۔ واہ جی واہ، کیا بات۔ Welcome to یاراں دے شو۔ امن صاحب، تہاڈا کافی ٹائم اسی لے چکے ہاں۔ سانوں آخری ساڈا اک ریکویسٹ ہے کہ تسی اپنا کوئی اک دو شعر سانوں سناؤ تے تہاڈی بڑی مہربانی ہوسی، تسی اتنا سانوں ٹائم دے چکے ہو۔ مدثر، سدا نہیں وقت ہک ہوندا۔ اچھا۔ گھڑی پاسا مریندی اے۔ واہ۔ سکنٹاں دے سفر دے وچ گھڑی گھنٹے کریندی اے۔ کریندی اے، کیا بات۔ کداں انج سیت سمدی اے، زمانے بیت ویندے ہن۔ بیت ویندے ہن۔ کداں اے وقت دی سوئی بڑی رفتار دیندی اے۔ واہ جی واہ۔ کداں بردہ زلیخا دا مصر دے تخت تے باہندا اے۔ کداں تقدیر اٹیاں مل پیمبر نوں تولیندی اے۔ واہ، کیا بات ہے۔ کداں چڑیاں دا شور ہوندا اے۔ کداں پت جھڑ دا زور ہوندا اے۔ واہ۔ کداں باغاں دے وچ کوئل، کداں بلبل بلیندی اے۔ بلیندی اے۔ کداں منزل تے منزل رہی، امن رستہ وی نہیں لبھدا۔ کداں خود آپ راہی نوں اوندی منزل گولیندی اے۔ واہ جی واہ، کیا بات۔ ہاں جی، اور فطرتی طور تے اپنی نظر ڈھونڈن دا عادی ہاں۔ واہ۔ فطرتی طور تے اپنی نظر ڈھونڈن دا عادی ہاں۔ میں پاواں ڈھونڈ نہ پاواں، مگر ڈھونڈن دا عادی ہاں۔ عادی ہاں، کیا بات۔ کجھ نہیں خوف ڈھلدی شام دے سورج دے ڈبن دا۔ واہ۔ کجھ نہیں خوف ڈھلدی شام دے سورج دے ڈبن دا۔ میں راتاں دی مسافت وچ سحر ڈھونڈن دا عادی ہاں۔ کیا بات، کیا بات۔ میں راتاں دی مسافت وچ، چونکہ غزل وڈی ہے، میں مختصر۔ ہاں، مختصر۔ امن، میں نسل آدم دی ادا ڈھونڈن دا عادی نہیں۔ واہ۔ امن، میں نسل آدم دی ادا ڈھونڈن دا عادی نہیں۔ لہو وچ آدمیت دے اثر ڈھونڈن دا عادی ہاں۔ واہ جی واہ، کیا بات، کیا بات ہے۔ دوستو، تسی ویکھیا کہ اسی مہر ساجد عباس امن صاحب، انہاں دے نال، انہاں دی جتنے وی ساڈے سوال ہن، انہاں سانوں بڑے خوبصورت جواب دتے ہن اور انہاں سانوں اپنی شاعری نال ماخوذ کیتا ہے۔ تے اسی انہاں دا بڑا شکریہ ادا کرنے ہاں کہ انہاں سانوں اپنا قیمتی وقت دتا ہے۔ تے اسے دے نال ہی اس اج دے اس انٹرویو نوں اور اس گفتگو نوں کلوز کرنے ہاں، اس نوں اختتام پذیر کرنے ہاں۔ دوستو، خوش رہو، آباد رہو۔ اگر تہانوں ایہہ انٹرویو وچ تہاڈی نالج which اضافہ ہویا ہے یا تہانوں پسند آئی ہے، تاں اپنی کمنٹ وچ اپنی رائے دا اظہار ضرور کرنا ہے۔ اللہ حافظ۔